سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم معزز و محترم سامعین، مخلص مواحد مسلمان بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر عظمت امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ تواڈے سامنے بیان کیتی گئی۔ اج والے خطبہ جمعۃ المبارک دے اندر امیر المومنین خلیفۃ الرسول داماد پیغمبر مظلوم مدینہ جناب عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ و ارضاہ دی شہادت دا المناک اور دردناک واقعہ جڑا پیش آیا سی، اس دا تذکرہ کرن دا ارادہ ہے۔ رب رحیم میں نا چیز نو صحیح قرآن و سنت دی روشنی وچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ٹائم کیونکہ مختصر ہے، اس واسطے بلا تمہید منافقین جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر بڑے جوش دے اندر نظر آئے،
کیونکہ انہاں منافقاں نوں مسلماناں دی عزت، مسلماناں دی بڑھتی ہوئی تعداد، شان و شوکت کسی حال دے اندر بھی برداشت نہیں سی۔ اسے حسد دے اندر آ کے یہودی عبداللہ ابن سبا ظاہری مسلمانہ دا لبادہ اوڑھ کے، مسلمانہ والا لباس پا کے، شکل و صورت بنا کے اس اپنی جماعت اختیار کی تھی تاکہ مسلمانوں نو توڑ دیتا جائے، مسلمانوں نو متفرق کر دیتا جاوے، جدا جدا کر دیتا جائے، مسلمانوں نو خلیفہ وقت دے خلاف کر دیتا جائے۔ چنانچہ عبداللہ ابن سبا 900 بندہ لے کے مدینے دے اندر آ گئے تے آ کے مدینے دے اندر ایک چھاؤنی آباد کی تھی۔ آہستہ آہستہ اے مدینے دے اندر آئے۔ پہلا کم انہاں کی کیتا، اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ مجمعین دی محبت اس انداز وچ لوگاں دے سامنے پیش کیتی کہ لوگ اہل بیت نو خدا دا درجہ دین، اور اے او بندہ ہے کہ جس نے مدینے دے اندر آ کے لوگاں دے اندر جناب علی المرتضیٰ سب قید رضی اللہ تعالی عنہ دی الوہیت دا عقیدہ پیش کیتا۔ حضرت علی نو مشکل کشا آکھیا، لوگاں دے اندر اتنا اس نے اے مادہ بھر دیتا شرک والا کہ لوگ جناب علی رضی اللہ تعالی عنہ دی محبت دے اندر حد تو اگے لگ گئے۔ محبت تے ہر ایمان والا کردے سارے اہل بیت نال بھی اور جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال بھی۔ اس محبت دی آڑ وچ اس عبداللہ ابن سبا نے مسلمانہ دے اندر اے بدگمانی پیدا شروع کر دیتی، کہندے کہ عثمان تے معاذ اللہ غاصب ہے، عثمان تے معاذ اللہ خائن ہے۔ جناب عثمان دے خلاف لوگاں دی ذہن سازی شروع کر دیتی، اور جناب عثمان دے جتنے بھی گورنر سن انہاں دے خلاف لوگاں دے ذہن بنانے شروع کر دیتے، حتیٰ کہ او وقت آیا کہ مدینے دے اندر امیر المومنین دے خلاف اور جتنے بھی گورنر سن امیر المومنین دے انہاں دے خلاف گلاں ہونیاں شروع ہو گئیاں۔ پہلا انہاں منافقین نے کس طرح حملہ کیتا ہے؟ پہلے حملے دی اے ترکیب سوچی کہ خطبہ جمعہ دے وقت جا کے مسجد دے اندر اسی حملہ کران گے۔ امیر المومنین داماد پیغمبر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی شریف دے اندر
خطبہ جمعہ دین واسطے آئے، اور دیکھو ایک ایسا بادشاہ ہے، امام بھی ہے، خطیب بھی ہے، بادشاہ بھی ہے۔ جناب عثمان آئے مسجد نبوی دے اندر، ممبر رسول تے بیٹھے، ایک بلوائی کھڑا ہویا، ایک باغی کھڑا ہو کے کہندا ہے کہ عثمان اسی تینوں جمعہ نہیں پڑھان دینا، تسی جمعہ نہیں پڑھا سکدے، اس واسطے ممبر تو تھلے اتر جاؤ۔ جویں ہی او بولیا، وہ سارے باغی جڑے مسجد دے اندر مختلف جگہ تے بیٹھے سن، بندیاں دے اندر چھپ کے سارے کھڑے ہو گئے۔ کہندے نے کہ عثمان اسا تینوں جمعہ نہیں پڑھان دینا۔ اور ایک باغی نسدہ آیا ممبر رسول دے قریب آ کے جناب عثمان دے ہاتھ وچوں اے جویں آسا پیا آسا کھو کے او سوٹا، او آسا جس نو پکڑ کے امام کائنات صلی اللہ علیہ وسلم خطبہ دیندے سن، اور امام کائنات صلی اللہ علیہ وسلم تو بعد جناب ابو بکر صدیق خطبہ دیندے رہے، جناب صدیق تو بعد فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خطبہ دیندے رہے۔ اس آسے نو پکڑیا اور توڑ کے دو ٹوٹے کر دیتے، اور جناب عثمان جدو جواب دین لگے سارے ٹوٹ کے پی گئے، سارے نمازیاں نو بھی گھیر لیا تے امیر المومنین نو بھی گھیر لیا، پتھراں دی بارش کر دیتی ہے، اتنے پتھر مارے امیر المومنین نو کہ جناب عثمان دا جسم زخمی ہو گیا، لہو لہان ہو گیا، اور امیر المومنین بے ہوش ہو کے ڈگ پے۔ اے منافق بے جان تے مردہ سمجھ کے چھڈ کے نس گئے۔ بعد دے اندر کچھ لوگاں نے جناب عثمان نو اٹھا کے خیریت نال گھر پہنچایا، تے جناب عثمان نو جدو ہوش آیا ہے نا تے پہلا سوال پتہ ہے کی کیتا ہے؟ جناب عثمان محبت نال کو رضی اللہ تعالیٰ عنہ ہوش آندی ہے، تے ہوش آن تو بعد پہلا سوال کر دینے، اوے مینو گھر لے کے آن والے ہو پہلے اے تے دسو میں عثمان دی وجہ تو اہل مدینہ نو کوئی تکلیف تے نہیں نہ پہنچی؟ میری وجہ نال مدینے دے لوگ پریشان تے نہیں نہ ہوئے، دیار نبی دے اندر رہن والے لوگ پریشان تے نہیں نہ ہوئے۔ اللہ سانو بھی ایسا بادشاہ عطا کر دے، کہو آمین، جڑا عوام دا خیال رکھن والا ہوئے، رعایا دی سوچ سوچن والا ہوئے، رعایا دی ہاں وچ ہاں کرن والا ہوئے۔ جناب عثمان آپ زخمی حالت دے اندر موجود نے، تے جدو ہوش آئے اپنا فکر نہیں کیتا، پہلے کنہ دا فکر کیتا ہے جی؟ اپنی رعایا دے بارے پوچھے، سونے نبی دے شہر دے اندر رہن والے لوگاں دے بارے پوچھے۔ باغیاں نے سارے مدینے دا محاصرہ کر لے، اور جناب عثمان دے گھر دا محاصرہ بھی کر لے، اور گلیاں دے اندر اعلان کر رہے ہیں کہ عثمان اج تو بعد مسجد نبوی دے اندر نماز نہیں پڑھا سکدے، مسجد نبوی دے اندر نماز نہیں پڑھ سکدے، عثمان مسجد نبوی دے اندر جا کے خطبہ جمعہ نہیں دے سکدے۔ بادشاہ وقت ہے، امیر المومنین ہے، تے انہاں تے پابندیاں لگائیاں جا رہی نے۔ تے جدو باغیاں دی طرف اے اعلان ہوندا ہے نا، عثمان خلافت و دستبردار ہو جا،
اعلان برات کر دے کہ اج تو بعد میں خلیفہ نہیں، کیونکہ مدینے دے اندر اس عبداللہ ابن سبا نے ایک گل پھیلا دیتی سی کہ جناب علی وصی رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم جناب علی دا حق بندا سی تے عثمان ایتھے غاصب ہو کے بیٹھ گیا معاذ اللہ، کہندا ہے کہ عثمان خلافت تو دستبردار ہو جا ورنہ اسی تینوں نہیں چھوڑاں گے۔ تے جناب عثمان نے فرمایا اے ہرگز نہیں ہو سکدا، میری جان تے جا سکدی ہے پر میں اے دے تو ہٹ نہیں سکدا۔ وجہ کی ہے؟ جناب عثمان نے وجہ بیان فرمائی کہ میں اس خلافت والی قمیض نو کیوں نہیں اتار سکدا۔ جناب عثمان دے الفاظ سنو، جناب عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان اللہ یکمسکا، جناب عثمان کہندے نے کہ میرے آقا جناب محمد، محبت نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، جناب عثمان کہندے نے کہ میرے آقا نے ایک دن مینوں آکھیا سی اے عثمان، یا عثمان ان اللہ مکمسک قمیصا، اے میرے عثمان، اے میرے پیارے عثمان، اللہ تینوں ایک قمیض پوائے گا، خلافت والی قمیض پوائے گا۔ حضور فرماندے نے فَإِنْ أَرَادَ الْمُنَافِقُونَ بِخَلْئِهِ فَلَا تَخْلَعْهُ، میرے عثمان یاد رکھی اگر منافق اس قمیض نو تیرے تو اتروانا چاہنا، تیرے تو جدا کرنا چاہنا تے انہاں دی گل من کے کدی بھی اس قمیض نو اپنے تو جدا نہ کری۔ جناب عثمان کہندے نے اے نہیں ہو سکدا، میری جان تے جا سکدی ہے، میں اپنے محبوب دی دتی ہوئی پیشین گوئی نو کدی بھی نہیں چھڑ سکدا۔ آج جو وقت آ گیا کہ منافق اس قمیض نو میرے تو جدا کرنا چاہندے نے، صحابہ اکرام آ گئے امیر المومنین نو مشورہ دیندے نے، امیر المومنین تواڈے کول تے عوامی بھی طاقت تے قوت موجود ہے، فوجی طاقت بھی موجود ہے، سانو آرڈر تے حکم دیو اسی انہاں باغیاں دا کلا کما کر دیویے، انہاں دے سر گردنا تو جدا کر دیویے، انہاں نو مدینے دے وچوں نسا دیویے۔ تواڈے کول طاقت قوت سب کچھ موجود ہے، عوام تواڈے نال ہے، فوج تواڈے کول ہے، تسی حکم تے کرو جی۔ جناب عثمان نے فرمایا اللہ اے بھی کم میں نہیں کر سکدا۔ کیوں نہیں کر سکدا؟ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام دے الفاظ پڑھ کے سنائے کہ میرے آقا نے فرمایا سی یا عثمان، اے عثمان ان اللہ، فرمایا بے شک اللہ، انکا ستبتلا بعدی فلا تقاتلن، آقا نے فرمایا سی میرے عثمان میرے جان تو بعد اللہ تینوں آزمائے گا، تیرے تے بڑیاں ازمائشاں آن گیاں تے انہاں ازمائشاں دے اندر قتل و غارت نہ کریں، قتل و غارت نہ کریں، میری جان جتنی بھی مصیبت دے اندر تے مشکل دے اندر پہ جاوے میں اپنے نبی دے فرمان دے خلاف نہیں جا سکدا۔ صحابہ کہندے نے امیر المومنین اچھا اگر تسی جنگ نہیں کرنی، لڑائی دا ارادہ نہیں ہے تے پھر ساڈا دوسرا مشورہ اے وے کہ تسی مدینے نو چھوڑ کے تے مکے چلے جاؤ، شاید انہاں باغیاں نو اوتھے جا کے خیال آ جاوے کہ حدود حرم دے اندر قتل دی اجازت نہیں ہے۔ تو جناب عثمان نے اس چیز تو بھی منع کر دیتا، فرمایا کہ میں
اس واسطے نہیں جا سکدا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ جیڑا قریشی مکے دے اندر جا کے ظلم کرے گا، قتل و قتال کرے گا، اس نو ادھی دنیا دے برابر عذاب دتا جائے گا۔ اس واسطے میں مکے بھی نہیں جا سکدا۔ تیسرا مشورہ صحابہ نے دیتا، امیر المومنین تسی رات دی تاریکی دے اندر اسی سواری دا انتظام بھی کر دینے جی، مکان دی پچھلی دیوار دے وچوں سوراخ بھی کر دینے تسی ملک شام دے اندر چلے جاؤ۔ ملک شام دے اندر جناب امیر معاویہ محبت نال کہو رضی اللہ تعالی عنہ و ارضا ہو، جناب معاویہ موجود نے، او تہاڈا مکمل ساتھ دین گے، او تہاڈی حفاظت کرن گے، اوتھے چلے جاؤ۔ تو جناب عثمان نے پتہ کی فرمایا، فرمان دینے کہ لوگوں لن افارقا دار ہجرتی، اوے لوگوں میں کیویں اپنے دار الہجرت مدینہ نو چھوڑ کے جاواں۔ ایک دن او سی کہ اسی مکے تو ہجرت کر کے مدینے آئے ساں، تے اج میں اپنے دار الہجرت نو چھوڑ کے نہیں جا سکتا، کیویں جاواں؟ اور فرماندے نے کہ اپنے محبوب دا قرب، اپنے محبوب علیہ السلام دے قریب جیڑا میں رہنا، اس قرب نو چھوڑ کے میں کیویں جاواں؟ اس واسطے میں نہیں جا سکتا۔ اور میرے مسلمان بھائیوں، انہاں باغیاں نے جناب عثمان دا پانی بند کر دیتا ہے، کھانا بند کر دیتا ہے، کھانا پانی بند ہے۔ 40 دن جناب عثمان نو پانی نہیں ملیا۔ ایک دن جناب عثمان نے جناب علی المرتضیٰ، حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ، حضرت طلحہ، حضرت زبیر، انہاں دی طرف پیغام بھیجیا، اگر ممکن ہو سکے تو کچھ میرے واسطے پانی دا انتظام کرو، پانی بھیجو۔ جناب علی رضی اللہ تعالی عنہ ایک مشکیزہ پانی دا لے کے جا رہے ہیں جناب عثمان دے گھر دی طرف، تے رستے دے اندر انہاں باغیاں نے جناب علی دا گھراؤ کر لیا، روک لیا، یک بارگی حملہ کیتا ہے جناب علی اور مرتضیٰ تے، اور اس مشکیزے نو سوراخ کر دیتا ہے تاکہ پانی سارا ضائع ہو جاوے، عثمان نو ایک قطرہ بھی پانی دا نہ ملے۔ وہ ایسے طرح ہی ہویا، سارا پانی ضائع ہو گیا۔ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر تو پگ اتاری تے دیوار دے اتوں دی اندر سٹ دیتی تاکہ میرے بھائی عثمان نو پتہ چل جائے کہ میرے بھائی علی نے اپنی پوری کوشش کی تھی۔ ایتھوں ہی سمجھو کھاں، عقیدہ سمجھو، جیڑا مشکل کشا ہوئے انہوں کدی ہار بولو نہیں ہو سکتی۔ تو اس واسطے جناب علی نے اپنی پگ مبارک اندر سٹ دیتی۔ جناب عثمان ویکھ کے سمجھ گئے کہ میرے ویر علی نے مکمل کوشش کیتی ہے، پر انہاں باغیاں نے اندر پانی نہیں آن دیتا۔ میرے مسلمان بھائیوں، جناب عثمان رضی اللہ تعالی عنہ کتنے دن پیاسے رہے؟ 40 دہاڑے۔ صحابہ نے سوال کیتا، امیر المومنین بغیر پانی دے کیویں تسی گزارا کر دے ہو؟ بغیر پانی دے کیویں پیاس برداشت کر دے ہو؟ جناب عثمان کہندے نے جدوں مینوں بھوک تے پیاس تنگ کرے نا، جدوں مینوں شدت نال پیاس لگدی ہے، میں رب دا قرآن کھول کے قرآن دیاں تلاوتاں شروع کر دینا۔ رب کعبہ دی قسمے قرآن دی تلاوت دی برکت نال اللہ میری بھوک بھی مٹا دیندے نے تے پیاس بھی مٹا دیندے نے۔ میں قرآن دی تلاوت کراں تے پیاس دا علاج ہو جاوے، میں قرآن دی تلاوت کراں بھوک دا علاج ہو جاوے۔ اج میں تے تو بھی تے قرآن دی تلاوت کرنے دن راتی قرآن نو پڑھنے پر ساڈی بھوک تے پیاس کیوں نہیں دور ہوندی؟ کیوں کہ ساڈے حلق تو تھلے قرآن جاندے ہی کوئی نہیں۔ اسی طرح ہی گل ہے نا بھائی،
سمجھ کے پڑھ رب دے قرآن نو، سوچ کے پڑھ رب دے قرآن نو، صحیح تلفظ نال پڑھ رب دے قرآن نو تے تیرے تے بھی اوہی اثر ہوئے گا۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے مکان دی چھت تے آ گئے تے آ کے چند ایک سوال کیتے انہاں باغیاں تو۔ جناب عثمان کہندے نے اوے باغیو ذرا مینوں اے تے دسو، توجہ ہے جی۔ جناب عثمان نے پہلا سوال کیتا ہے اوے باغیو ذرا اے تے دسو نا، ایک وقت او سی مسجد نبوی دی جگہ تنگ ہو گئی سی، سارے نمازی نہیں سنا سکدے تے میرے آقا نے اعلان کیتا سی مسلمانوں تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اے مسجد دے نال دی زمین خرید کے تے مسجد دے وقف کر دے وے تاکہ مسجد کشادہ تے بڑی ہو جاوے، او کون سی؟ سارے باغی کہندے نے واللہ انتا، اللہ دی قسم عثمان تو سائیں جس نے مسجد نبوی واسطے پلاٹ خرید کے دتا سی۔ دوجا جناب عثمان کہندے نے جس مسجد واسطے میں جگہ خرید کے دیتی اج اسے مسجد دے اندر مینوں نماز پڑھن دی اجازت نہیں جی۔ جس مسجد واسطے میں پلاٹ خرید کے دیتا، جگہ خرید کے دیتی، اج او دے وچ تسی مینوں نماز نہیں پڑھن دیندے۔ غالی تے باغی چپ نے۔ جناب عثمان نے دوجا سوال کیتا، فرمایا ذرا دسو خاں مدینے دے اُتے کو بھی وقت آیا کہ مدینے دے اندر پین واسطے میٹھا پانی کوئی نہیں ملدا، صرف ایک کنواں موجود سی بیرے روما جدے تے یہودیاں دا قبضہ سی۔ میرے آقا نے اعلان فرمایا کون ہے جیڑا جی مسلماناں واسطے پانی دا انتظام کرے، میں انہوں جنت دا ٹکٹ عطا کراں گا۔ اللہ دے محبوب علیہ السلام نے جدو اعلان کیتا تے ذرا دسو نا او کنواں خرید کے مسلماناں واسطے کس پانی دا انتظام کیتا سی؟ سارے باغی بول کے کہندے نے واللہ انتا، اللہ دی قسم عثمان او کنواں وی خرید کے تو وقف کیتا سی۔ تے جناب عثمان کہندے نے پھر اج اسے کنویں دا پانی میرے واسطے کیوں نہیں جائز، میں کیوں نہیں پی سکدا؟ اے باغی چپ نے۔ جناب عثمان نے تیسرا سوال کیتا، فرمایا جیش الاسرہ دے وقت غزوہ تبوک دا موقع سی، بڑا گرمی دا موسم سی، مسلماناں کول اتنا مال بھی کوئی نہیں۔ اللہ دے محبوب نے چندے دا اعلان فرمایا کہ مسلماناں واسطے چندے دی ضرورت ہے جہاد واسطے۔ ذرا دسو خاں 900 اونٹ تے 100 گھوڑے تے 5 کلو سونا اللہ دے نبی دی خدمت وچ کس پیش کیتا سی؟ تے باغی کہندے نے واللہ انتا، اللہ دی قسم او بھی بندہ عثمان تو ہے۔ پھر جناب عثمان نے چوتھا سوال کیتا ہے، آپ فرماندے نے ذرا دسو خاں بیت رضوان دے موقع تے اللہ دے نبی نے جدو صحابہ تو بیت لئی سی اپنا دوسرا ہاتھ اللہ دے نبی نے کدی طرفوں رکھیا سی؟ تے باغی کہندے نے واللہ انتا، اللہ دی قسم عثمان او ہاتھ اللہ دے نبی نے تیری طرفوں رکھیا سی۔ یہ فرمایا اج اسے ہاتھ تے تسی خیانت دے الزام لگا رہے ہو، اج اسے عثمان تے خیانت دے الزام لگا رہے ہو جیڑا عثمان ساری زندگی غریباں دے پیٹ بھردا رہا، غریباں نو دیندا رہا، اج اسے عثمان دا کھانا تسا بند کر دیتے، اسے عثمان دا پانی بند کر دیتے۔ تو میرے مسلمان بھائیو جناب عثمان سوال کر دے گئے، اے باغی جواب دین دے گئے، لیکن انہاں دے دل دماغ تے کوئی اثر نہیں ہے، کیونکہ انہاں دے سر تے صرف اور صرف خون سوار ہے۔ وہ کہندے نے کہ اسی تے عثمان دا قتل کرنا ہے، اس تو پہلے اسی رک نہیں سکتے۔ میرے مسلمان بھائیو ٹائم مختصر ہے، جناب عثمان رضی اللہ تعالی عنہ
جدو ویکھیا کہ مینوں انہاں پانی نہیں دینا، حضرت نے روزے رکھنے شروع کر دیتے، روزے مسلسل رکھتے پے نے۔ 35 ہجری جمعہ دا دن نے امیر المومنین جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ روزے دی حالت وچ نے، دوپہر دا وقت ہویا تے اللہ دے محبوب علیہ السلام دا اے داماد تھوڑی دیر واسطے قیلولہ کرن لئی لیٹ گئے۔ جویں ہی لیٹے تے اونگ آ گئی ہے۔ جناب عثمان جدو سو گئے تے آقا علیہ السلام دی زیارت نصیب ہو گئی۔ خواب دے اندر اللہ دے نبی دی زیارت ہونا اے برحق ہے، اور آقا نے فرمایا جس نے خواب وچ مینوں ویکھیا اس میں نہیں ویکھیا ہے، کیونکہ شیطان میری صورت اختیار نہیں کر سکتا۔ تو جناب عثمان ستے تے خواب دے اندر حضور دی زیارت ہوئی، نال شیخین جناب ابو بکر تے عمر رضی اللہ عنہما بھی موجود نے۔ اللہ دے محبوب علیہ السلام دے الفاظ سنیا جے، جناب عثمان کہندے نے اللہ دے محبوب علیہ السلام نے پتہ جے مینوں کی فرمایا ہے؟ اللہ دے نبی فرمایا افطر عندنا الیوم، اے عثمان اج روزہ تو افطار ساڈے نال آ کے جنت دے اندر کرنا ہے۔ اج روزہ کتنے افطار کرنا ہے؟ ساڈے نال آ کے جنت دے اندر افطار کرنا ہے۔ جناب عثمان دی اکھ کھلی ہے، اپنی بیوی حضرت نائلہ رضی اللہ تعالیٰ عنہا دے سامنے خواب دا ذکر کیتا، اور کہندے نے مینوں یقین ہے کہ میری شہادت دا وقت قریب آ گیا۔ غسل کیتا ہے، پجامہ زیب تن کیتا ہے تاکہ جدو باغی حملہ کرن تے میرا ستر نہ کھل جائے۔ اور اے عثمان دی حیا دا مقام دیکھو کہ جناب عثمان کہندے نے کہ میں کدی بھی اپنی شرمگاہ تے نظر نہیں پائی، جس ہاتھ تے جیڑے ہاتھ نال حضور دے ہاتھ تے بیعت کیتی ہے ساری زندگی میں او ہاتھ اپنا کدی بھی اپنی شرمگاہ نو لگن نہیں دیتا۔ اے حیا عثمان ہے، ایسا حیاواں والا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہ شہادت تو پہلے پجامہ پا لے ہے تاکہ جدو میرے تے حملہ ہوئے تے میرا ستر نہ کھل جائے۔ ایسا عظیم انسان جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مغرب تو پہلے افطاری تو پہلے اے باغی گھر دے پچھوں دی داخل ہوئے، اور جناب عثمان تے جا کے پہلا وار سر دے اندر کیتا ہے، اور جناب عثمان دے خون دا فوارہ نکلیا۔ رب دے قرآن نے عثمان دے خون نو اپنے اندر محفوظ کر لیا، اور ایسے لفظاں نے محفوظ کیتا ہے جیڑے لفظ عثمان دی زبان تے جاری سن، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اللہ فرماندے نے کہ تواڈے واسطے میں اللہ کافی ہاں، وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، تے میں سب کو سنن والا جانن والا۔ صبغۃ اللہ، اللہ فرماندے نے عثمان کہہ دے کہ میں اپنے اتے اللہ دا رنگ چاڑ لے، ومن احسن من اللہ صبغۃ، تے اللہ دے رنگ تو بہتر کسی دا رنگ نہیں ہو سکتا۔ فرمایا وَنَحْنُ لَهُ عَابِدُونَ، اور ہم اسی کی عبادت کرنے والے ہیں۔ تو میرے مسلمان بھائیوں، المختصر جناب عثمان تے اتنے وار کیتے، حضرت نائلہ چھڑان دی کوشش کر دیاں نے، او بھی زخمی ہو گئیاں، انگلیاں کٹیاں گئیاں نے۔ جناب عثمان بے دردی دے نال ظلم ستم دی چکی دے اندر پسدے پسدے جامِ شہادت نوش کر گئے۔ انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ میرے مسلمان بھائیوں، عثمان تے اللہ دے محبوب دیو پیش گوئی ثابت ہو گئی۔ آپ نے فرمایا سی اے اود پہاڑ تو ہلدا کیوں ہے، ٹھہر جا، تیرے اتے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو
دو شہید نے، انہاں دو شہیداں وچوں ایک شہید جناب عثمان سی رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے محبوب دی اج او پیش گوئی سچی ثابت ہو گئی اور جناب عثمان نو اللہ نے جامع شہادت عطا فرما دیتا۔ اللہ تعالی دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو صحابہ اکرام دی زندگی دے جی اعمال سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔